حضرت ایوب علیہ السلام آپ دیتے اے جڑا بیماری والا امتحان آیا ادھے وچ نہ ہون کچھ روایات اسرائیلی روایات نے جس وچ نہ ڈھیر زیادہ مبالغہ اور کچیاں پکیاں گلاں ایک رکت بنان واسطے یا لوگاں دے دل نو ذرا کشش دین واسطے او سنائیاں وینیاں نے، لیکن اسی ویکھنا کہ ساڑے قرآن نے کتنی گل دسی ہے یا سونے نبی دے فرمان نے کتنی گل دسی ہے۔ لوگ بیان کر دینے کہ حضرت ایوب علیہ السلام معاذ اللہ آپ دے جسم اندر کیڑے پہ گئے اور اتنی نفرت والا ماحول بن گیا کہ قوم نے چاہ کے آپ نو باہر اروڑی تے سٹ دیتا تے اس قسم دیاں گلاں بیان کیتیاں وینیاں نے۔ حالانکہ اے گل یعنی اتنی شدت بیماری والی یا کیڑے والی یا جسم دا گل سڑ وینا اے نہ قرآن پاک اندر موجود ہے نہ حدیث پاک اندر موجود ہے، بلکہ اللہ کدی بھی اپنے نبیاں نو ایہو جی بیماری یا ایہو جی آزمائش نہیں دیندا کہ جڑی قابل نفرت ہوئے جنوں بیک کے تے لوگ نہ تو نفرت کرن۔ انج بیماری ڈھیر ساری آئی، مثال انج لے لو کہ فالج اگر آ جاوے جسم صحیح ہوئے موجود لیکن حرکت نہ کر سکتا ہوئے تے اے بھی امتحان تے ہے نا، اے بھی پریشانی تے ہے نا۔ اللہ دے پیارے